ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ اج جدھر دنیا پار وچ تعلیم دا دن منایا جا رہا ہے تو ادھر ہی غیر قانونی طور دے اوتے بھارت تے زیر قبضہ جموں کشمیر وچ بچے بھارتی قبضے دی وجہ تھی اسکول جائے نہیں سکدے۔ کشمیری بچیاں دی تعلیم دیرینہ تنازع کشمیر دی وجہ دے بہت زیادہ متاثر ہوئی ہے، جبکہ 5 اگست 2019 دے جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے غیر قانونی اقدامات تھیں بعد تھی تو کشمیر وچ تعلیمی سلسلے وچ اور زیادہ رکاوٹاں کلیاں گئی ہیں۔ مقبوضہ علاقے وچ تعلیمی نظام وچ سہولت پیدا کرن دے بجائے بھارتی فوج بچوں کو پریشان اور انہاں دی تذلیل کر دی ہے۔ مقبوضہ علاقے وچ بھارتی حکومت کشمیریوں کو تعلیم دے حق تے بھی محروم رکھنے دی پالیسی دے اوتے عمل پیرا ہے اور مودی دی فسطائی حکومت سن تو تعلیمی نظام کو بھی یرغمال بنا رکھیا ہویا ہے۔ مودی انتظامیہ ہر گزردے ہوئے دیہڑے دے نال کشمیریوں دی تعلیم وچ رکاوٹاں پیدا کر رہی ہے۔ بھارتی فوجی اہلکار اپنے پرتشدد فوجی آپریشنز دے دوران جان بوجھ کے بچوں دے سکولز کو بھی نظر آتش کر دین دا ان دی فسطائی سوچ دی عکاسی ہے۔ مقبوضہ علاقے وچ بھارتی فوج دا تعلیمی اداراں وچ زبردستی داخل ہو کے کشمیری طلبہ دے اوتے تشدد ایک معمول ہے۔ آئے دن تعلیمی اداراں خاص طور دے اوتے سکولاں کو بند کرنے دی پالیسی خود اس گل دا ثبوت ہے کہ بھارتی حکومت کشمیر وچ تعلیم دا خاتمہ چاہندی ہے۔ مقبوضہ علاقے وچ غیر یقینی صورتحال خصوصاً نام نہاد تلاشی دی کاروائیاں، کرفیو اور مسلسل پابندیاں سن خاص کر کشمیری بچوں دی نفسیات تے اوتے مجھ برے اثرات مرتب کیتے ہیں۔ تعلیم تے محرومی انسانی حقوق دی پامالیاں وچ شامل ہیں اور بھارت بڑی انڈٹی دے نال جموں کشمیر وچ اس دا ارتکاب کر رہا ہے۔ مقبوضہ علاقے وچ تعلیمی اداراں دے نام بھی بھارتی فوجی اہلکاراں دا نام دے نال منسوب کرنے دے منصوبے بنائے جا رہے ہیں۔ بھارتی حکومت کشمیری بچوں کو تعلیم تھی محروم کرنے دے واسطے اوچھے ہتھ کنڈے اختیار کر رہی ہے۔ مقبوضہ کشمیر وچ تعلیم دی بدترین صورتحال عالمی برادری تھی فوری توجہ دا تقاضا کر دی ہے۔ اپڈیٹ ختم ہوئی۔